جڑے ویلے اللہ دے پاک نبی مجمع دے وچ تقریر کریں دے کھڑے ہوئے نا، جویں تہاڈا مجمع لگا ہویا ہے تے جویں اساں بیٹھے ہیں آواز کریں دے، ایویں مجمع دے وچوں اے بندے کھڑے تھی کھڑدے ہن، اللہ دے پاک پیغمبر دی تقریر وچ لوڑ مرے نے ہن، اللہ دے نبی دی تقریر وچ جویں للہر مارے نا، اللہ دے نبی دی تقریر وچ شور و غل پاویں نا، کیویں کریں دے ہن تاکہ مجمع سارا بدزن تھی ونجے تے دی تقریر تے کوئی بندہ یقین نہ کرے، ایویں کریں دے ہن، ایویں اندے ہن پئے تے حجاں چاتی ودے ہوندے ہن، جڑیاں ایویں پوسیدہ تھیاں ہویاں ہن، حجاں چا کے مجمع دے وچ کھڑے تھی ویندے ہن، آدھن وے آخرت دے سبق پکاون والے آ، قیامت دیاں خبراں دے بنا لیا، اللہ دے سامنے حاضری دے واز سناون والے آ، ذرا اے تے دسا میں یحیی العظام، اے دسا اے جڑی ہڈی سارے ہاتھ چے، اے جڑی ہڈی ہے، اے جڑی ہڈی ہے، اے کئی دور چ بندے دی ہڈی ہوندی ہے، اتا گوشت نہیں رہیا، ای ہڈی تے چمڑا نہیں رہیا، ای ہڈی تے بندے دا نام و نشان نہیں رہیا، واہ یا رحیم، اے ہڈی بوسیدہ تھی گئی ہے، گل گئی ہے، سڑ گئی ہے، اے اللہ دے سامنے حاضری دے واز کرنا لیا، قیامت دے نیندیاں خبراں دے ونا لیا، اللہ دے سامنے پیش تھی من دے مسئلے سمجھاونا لیا، اے آکھنا لیا کہ دنیا فانی ہے، مرن دے بعد اٹھنے، سا کو ہکے سوال دا جواب دے، سا کو ہکا گال سمجھا، بھلا اے مردہ ہڈی کو کون زندہ کرے سی، مردہ ہڈی کو کون زندہ کرے سی، پھر یہ مجمع چ اللہ دے پاک پیغمبر چپ کر گئے نا، یہ دیکھو بھری مجمع چ میرے نبی کو پھکا ودے کرے دے ہن، جان دیو پھکا پھکا ودے کرے دے ہن، تے یاد رکھا ہے میرے نبی سچے نبی ہن، سچے رسول ہن، سچے رسول ہیں دی رب کرے کانڈ نہیں لگن دیندا، ساری دنیا کھل دی کھڑی ہوئے، ساری دنیا مخالفت کریں دی کھڑی ہوئے، ساری دنیا اپنی مرضی دے راہبر بنائی ودی ہوئے، ساری دنیا اپنی مرضی دے رہنما بنائی ودی ہوئے، لیکن اصل راہبر کائنات دا اللہ دا پیغمبر بن کے آئے، میرے نبی کریم میں سوچیں دے کھڑے آنا، جڑے ویلے اللہ دے نبی چوپ کیتی نے جواب نہ پیانے نے، دیکھو میرے ذرا اللہ کریم نے فرمائے میرا پیارا جبریل جی رب جلیل میرا مصطفیٰ زمین دے اتے میرے ناتے موجہ تھی میں اللہ گوارا نہیں کرنا،